وهاجروا وجاهدوا في سبيل الله بأموالهم وأنفسهم أعظم درجة عند الله وأولئك هم الفائزون يبشرهم ربهم برحمة منه ورضوان وجنات لهم فيها نعيم مقيم خالدين فيها أبدا إن الله عنده أجر عظيم اللہ فرماندے نے نبی دے صحابہ ایمان لے اون والے آقا دے یار ہجرت کرن والے نبی دے صحابہ جان تے مال دے نال اللہ دے راستے جہاد کرن والے ای لوگ کامیاب نے انہاں نوں جنت دیاں خوشخبریاں دے دیو جنت دیاں نعمتاں دیاں خوشخبریاں دے دیو عرشاں والے پھر جنت دے اندر ایک دن رہن گے دو دن رہن گے چار دن فرمایا نہیں نہیں خالدین فیھا ابدا جنت دے اندر ہمیشہ ہمیشہ رہیں گے ان اللہ عندہ اجر عظیم قرآن کہہ رہے ہیں اللہ فرماتے ہیں اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا اعلان کر کے کہہ دیو نا کون پیغمبر دے یار نے والسابقون الاولون سبحان والسابقون الاولون ہن اگے اللہ دی تشریح کر رہے نے والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم سلط من الاولین وقلیل من الاخرین علی سرر موسوما متقین علیہا متقابلین یطوف علیہم ولدان مخلدون بأکواب وأباریق وکأس من معین لا یصدعون عنہا ولا ینزفون وفاقہ دن مما یتخیرون ولحم طیر مما یشتہون وحور عین کامثال اللؤلؤ المکنون جزاء بما کانوا یعملون لا یسمعون فیہا لغوا ولا تعصیما الا قیلا سلاما سلاما الا قیلا سلاما سلاما واصحاب الیمین ما اصحاب الیمین فی صدر مخزون وطلع منزون وظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة إنا أنشأناهن إنشاء فجعلناهن أبكارا عربا أترابا پیغمبر دے صحابہ جنت چ جان گے جنت دیاں نعمتاں فرمایا پچھلے اچو تھوڑے ہون گے پہلے اچو زیادہ ہون گے سونے دیاں تاراں دے اڑے ہوئے پلنگ ہون گے فرمایا ریشم دے تکیے لگے ہون گے نگے نگے گلمان انہاں دے پلنگاں دے دوالے پاؤندے ہون گے انہاں دے ہتھاں دے اندر کوپ دی جمع خواب ہے وہ لوگوں پیارے ہون گے لا یصدعون عنہا ولا ینزفون انہوں روکیا بھی نہیں جائے گا پھر اگے کہہ دیتا موٹیاں موٹیاں اکھاں والیاں ہونا ہوں گیا اور لوگوں یہ جگہ ہے انہوں لوگوں بھی جڑے عمل کر دے نے فرمایا پھر ایک پاسوں آواز آئے گی الا قیلا سلاما سلاما اچھی کہہ دیو سبحان اللہ اجی آواز نہیں آئی اور پچھلا محلہ نہیں بولیا الا قیلا سلاما سلاما سلام قول من رب الرحیم
کتے آواز آدھی ہے وسی کل اسی نت رب جنت سمرو سلام علیکم سلام علیکم تب تم فدخلوا خالدین. دیکھتا ہے نبی دے صحابہ جنت دے دروازے تے جان تے وی آئی پی مہمان بن جان وی آئی پی پروٹوکول ملے نبی دے صحابہ نو اجے وی سمجھ نہیں آئی تے میرا دل کردا میں تینو قران دا ایک مقام سنا دےوا نبی دے صحابہ کون نے جنہاں واسطے عرش مولانا دے فرشتے وی دعاواں کردے نے آواز آندی ہے اللہ سینا یحملون العرش ومن حوله یسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون للذين آمنوا ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب اللہ جس نبی تے چٹھی اتاری آدھے روزے تے کروڑا رحمتاں دی برکھا نازل فرما. پیچھے دے جلسہ ہویا تو ہاں گالاں بڑیاں سنیاں نے میں چاہنا گالاں دے وچ تھانوں قرآن سناوا. قرآن سنن تے دل کردا جے نا جے گالاں کڈنیاں نے کہ چوڑے نہیں تاں 100 روپیہ دے کے کڈھا لیا کرو. اج دے مولویاں دے چوڑے اج فرق کو نہیں بھابی کتے نے بھابی لیا نے اللہ میری توبہ ایک مولوی کتے کتو کتے نے تسی ہو جڑے کئی نے گئے ہی دوست پاک دے کتے ہاں تسی کتے تھوڑیاں زنانیاں کتیاں بال تھوڑے کتورے سانو کا دے دوان دے تسی آپ کہیں دے ہی کتے ہاں کہ نہیں استاد جی لیکن اسی نہیں کہیں دے تسی خود کہیں دے ہو جرا توجہ فرماؤ انہاں نے گالا کڈیاں آسان قرآن پڑھنا اچھی بولو آسان اچھی بولو آسان قرآن پڑھنا ہے. نبی دے صحابہ او نے جنہاں دے واسطے عرش مولیٰ دے فرشتے وی دعاواں کردے نے جنہاں رب دے عرش نو چکیا وہ وی انہاں واسطے دعاواں کردے نے بخشش دیاں تے جڑے عرش دے ارد گرد نے وہ وی دعاواں کردے نے تے اگے آندے نے ربنا وادخلهم جنات عدن التي وعدتهم ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم إنك أنت العزيز الحكيم. اچھی کہہ دیو سبحان اللہ. ویکھ لے فرشتے انہاں واسطے ہی نہیں انہاں دیاں اولاداں واسطے وی دعاواں کردے نے تے تو کہیں میں جنہاں واسطے آسمان دے فرشتے دعاواں کرو تو کہیں میں او بدل گئے. رجال کشیشیاں دی کتاب ہے وہ دے صفحہ نمبر 12 دے اوتے ذکر لکھدا ہے نبی دے فوتوں تو باہر 4 ہی مسلمان رہے باقی سارے ہی مرتاد ہو گئے معاذ اللہ. ہن میں ایک جواب لینا چاہنا حاجی ایوب صاحب مولانا ارشد صاحب علماء موجود رہے میں ایک جواب لینا چاہنا کہ زمزم دا چشمہ جبریل نے پر ماریا جبریل نے پر ماریا تے زمزم دا چشمہ وچوں نکلیا. حضرت اسماعیل لٹا پہ مار دے نے حضرت اسماعیل دیاں ہڈیاں اس پانی نو لگیاں زمزم دے پانی نو لگیاں اور جس پانی نو نبی دی ہڈی لگے وہ پانی دا رنگ نہ بدلے جس پانی نو نبی دی ہڈی لگے وہ دا ذائقہ نہ بدلے وہ دا مزہ نہ بدلے اور جس پانی نو نبی دی ہڈی لگدی ہے وہ دا ذائقہ نہیں بدلتا رنگ نہیں بدلتا مزہ نہیں بدلتا جس صحابی نو نبی دا جسم لگے وہ کیویں بدل سکدا ہے. جھوٹے جڑے نے نا جھوٹے وہ گرم بڑے نے تے تسی نرم بڑے ہو.